تے اوہ موجودہ صدی انفارمیشن ٹیکنالوجی دی صدی اے۔ سوشل میڈیا نے پوری دنیا نوں گلوبل ولیج بنا دتا اے۔ ایس صدی وچ جنے وی انقلاب آئے، اوہناں دا مڈھ سوشل میڈیا بنیا۔ پنجابی قوم وچ وی اپنی مٹی، زبان تے کلچر نال پریت دا جذبہ فطرتاً موجود سی، پر ایہدے وکھالے دا کوئی ذریعہ نہیں سی۔ سوشل میڈیا آون نال اک عام پنجابی دی گل بات، خیالات، نظریات، جذبات تے ماں بولی پنجابی بارے وچار عام لوکائی تک اپڑن لگ پئے۔ ہولی ہولی پنجابی قوم پرستاں دا اک بیانیہ بندا گیا، جیہڑا نویں نسل نوں وی متاثر کر رہیا اے۔ پنجابی زبان تے کلچر دی گل خاصاں وچوں نکل کے عاماں تائیں اپڑ رہی اے۔ ہن امید لگ گئی اے پنجابی نوں اوہدا مقام جیہڑا فرنگیاں توں پہلاں سی، چھیتی مل جائے گا۔ چیتے روے، پنجابی تے پنجابیت نوں ختم کرن دی کوشش مسلم امہ دی تیجی وڈی زبان نوں ختم کرنا اے۔ جنے وی انبیاء کرام دنیا وچ آئے، اوہناں اپنی قوم نوں اوہناں دی مادری زبان وچ ہی تبلیغ کیتی۔ ایہہ ایس گل دا ثبوت اے جے مادری زبان وچ گل ہی چھیتی سمجھ آؤندی اے۔ جیوے پنجاب۔